ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي
رب زدني علما رب زدني علما رب زدني عملا رب زدني فهما رب يسر ولا تعسر وتمم بالخير أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا بعيدا. ہمہ قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات دے واسطے خاص ہے، جو مالک بھی ہے، رازق بھی ہے، داتا بھی ہے، گنج بخش بھی ہے، غوث اعظم بھی ہے، لجپال بھی ہے، ذرے ذرے دا دستگیر بھی ہے، ان اللہ علی کل شیء قدیر بھی ہے، فعال لما یرید بھی ہے، ونحن اقرب الیہ من حبل الورید بھی ہے. درود و سلام خیر الورا شمس الضحیٰ بدر الدجا امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، تیرے اور میرے پیارے نبی سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات دے واسطے خاص ہے. بخشش و رحمت دی دعا آل بیت، اصحاب رسول، تابعین، محدثین، مفسرین، ائمہ کرام، بزرگان دین، سامعین دے اندروں کسے دے والدین چلے گئے، عزیز و قارب چلے گئے، جتنے بھی مسلمان مرد عورت، چھوٹے بڑے بوڑھے جوان دنیا تو چلے گئے، اللہ سبنا دی قبر نو اپنی رحمت دا مرکز بنائے. بیمار لوگاں نو اللہ صحت والی زندگی نصیب فرمائے، تنگ دست لوگاں نو اللہ خوشحالی والی زندگی نصیب فرمائے، اور جو لوگ دین تو دوری دے اندر زندگی گزار رہے نے، اللہ دین دی صحیح فہم نصیب فرما کر کے خالصتاً قرآن و حدیث دے مطابق زندگی گزارنے اور ڈھالنے دی توفیق عطا فرمائے. احباب گرامی، وقت دے مناسبت دے نال جو موضوعات چل رہے نے، سیرت ابراہیمی دے چل رہے نے. سیرت ابراہیم تو ساڈے نام کیا پیغام ملدا ہے، سیدنا اسماعیل تو ساڈے نام کیا پیغام ملدا ہے، فلسفہ قربانی کیا چیز ہے، قربانی کرنے دا اجر کیا ہے، کتنی عظیم سنت ہے. آئیے ابراہیمی بنیے. طرح طرح دے موضوعات تسی احباب سن دے ہو اور تقریباً ہر سال ہی سن دے ہو. نیا موضوع نہیں ہے، اور قربانی ہر بار نہیں بن کے نہیں آندی، ہر سال ہی آندی ہے، اور جو مسئلہ ایک بار سن دے ہو ہر سال وہی ہوندہ ہے. آج جو میں تس احباب دے نال گفتگو کرنے جا رہے ہیں، مینوں جو موضوع دیتا گیا ہے اور موضوع ہے دور حاضر دے اندر عورت دی سب تو بڑی غلطی کیڑی ہے. دور حاضر دے اندر عورت دی کیڑی ایسی غلطی ہے جو مرداں دے واسطے بھی گناہ دا سبب بندی ہے. عورتاں دی کیڑی غلطی ہے جو آج تو پہلے غلطی نہیں سی، لیکن دور حاضر دے اندر بہت بڑی غلطی عام بن چکی ہے، معمول بن چکیا ہے. کوئی اس نو جاندہ نہیں، پہچاندہ نہیں، سمجھدا ہے کیا لینا دینا، کوئی غلطی جاندہ ہی نہیں ہے. آج میں اس موضوع دے اوپر تس احباب دے نال گفتگو کرنے جا رہے ہیں. اللہ رب العزت دے کولو دعا ہے اللہ سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے. ابتدا دے اندر بات سمجھیے، اللہ رب العزت نے دنیا دے اندر آنے دا مقصد کیا بیان فرمایا. اللہ نے دنیا دے اندر بھیجیا گیا، آخر کیا مقصد ہے؟ کیا لینے آئے ہو؟ شہرت لینے آئے ہو؟ کاروبار دی ترقی لینے آئے ہو؟
یا قرآن دی آیتاں کچھ اور پیغام نام کر رہی ہیں. اگر قرآن نو دیکھیے تو بات سمجھ دے اندر آندی ہے کہ اللہ رب العزت کہہ رہے ہیں وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. بندہ عام ہے، بندہ خاص ہے، امیر ہوئے غریب ہوئے جداں دا بھی بندہ ہوئے گا، اللہ تعالیٰ نے پیدا کر دیتا تے مقصد ایک ہے کہ اپنی زندگی اللہ دی رضا دے مطابق گزارے، اللہ دی اطاعت دے اندر زندگی گزارے، اللہ نو راضی کرنے دی کوشش کرے. جس وقت اللہ نے پیدا کی اپنی عبادت دے واسطے کیتا گئے، اور پھر عبادت دے اندر جب تلک رضا کے الہی نہیں آندی عبادت کوئی معنی نہیں رکھتی. بات نو سمجھنا، انسان عادت بھی کر رہا کوئی نا اور اس دے اندر بھی رضا الہی نیت بن جائے تو وہ بھی عبادت بن جائے گی. اور انسان عبادت کر رہا کوئی لیکن دین اسلام دا لبادہ نہ اوڑیا کوئی، وہ عبادت عادت بن جائے گی اور عادت دا اجر نہیں ملیا کرتا. اگر عادت دے اندر رضا الہی ہے عادت بھی عبادت ہوئے گی، اور اگر عبادت بھی دین اسلام دے اصولاں تو ہٹ کے کیتی جائے گی وہ عبادت بھی عادت بن جاندی ہے. اور اگلی بات سمجھیے، اگر انسان دین اسلام کے اصولاں دے مطابق زندگی گزارے، عبادت کرے، اپنی زندگی نو خوبصورت بنانے دی کوشش کرے، امتن کوشش دے اندر ہی لگیا رہندا ہے، تو پھر کیڑی عبادت قبول ہوئے گی؟ قرآن نو دیکھیے وَلَا يَقْبَلُ إِلَّا طَيِّبًا. اللہ رب العزت کیا کہہ رہے ہیں؟ وَلَا يَقْبَلُ، اور نہیں اللہ قبول کر دے إِلَّا طَيِّبًا، مگر پکیزہ عبادت ہونی چاہیے، مگر طہارت والی زندگی، پاکیزہ زندگی ہوئے گی. جب تلک طہارت اور پاکیزگی دا لبادہ انسان دے اوپر نہیں آئے گا سمجھئے اللہ عبادت قبول نہیں فرمان گے. وَلَا يَقْبَلُ إِلَّا طَيِّبًا. اور پاکیزگی اور طہارت دے اندر سب تو پہلے روحانی پاکیزگی اور طہارت نو چیک کیجئے، اور مرد دی سب تو پہلی جو روحانی طہارت ہے وہ نگاہ نے. حضرت انسان اپنی نظران سے کتنی حفاظت کردہ ہے، اس نو کتنا پاکیزہ رکھدہ ہے. اور جو عورت اس دی طہارت اور پاکیزگی روحانی ہے، وہ کہے کہ عورت اپنے آپ نو حجاب دے اندر کتنا رکھ دی ہے. اگر آج ایک ہی بات اسی سمجھ جاؤ نا، یقینی بات ہے بہت فائدہ ہو جائے گا. دور حاضر دے اندر عورت دی سب تو بڑی غلطی جس نو معمولی جانے جاندہ گئے، عام سمجھا جاندہ گئے، غلطی جانی نہیں جاندی، کچھ نہیں کیا جاندہ، کوئی بات نہیں، اپنی صفائی پاکیزگی طہارت دے اندر آئے یا نہ آئے پوچھنے والا کوئی نہیں ہے. باپ بھی موجود ہے، بھائی بھی موجود ہے، بیٹا بھی موجود ہے، شوہر بھی موجود ہے. اگر آج دی مجلس دے اندر شوہر دی خصیت دے نال تشریف فرما گو، باپ دی خصیت دے نال تشریف فرما گو، بیٹے دی خصیت دے نال تشریف فرما گو، اپنی عورتوں دے اندر دیکھنا کہ کیا ایک غلطی موجود تے نہیں. سب تو پہلے سمجھئے کہ عورت نو حجاب کیوں کیا گیا ہے؟ حجاب دا مطلب معنی مفہوم کیا ہے؟ اگر لغوی تعریف لیجئے، حجاب دا مطلب ہے چھپانا، کسی چیز نو چھپا لینا. حجاب دا مطلب ہے کسی چیز دے اوپر پردہ ڈھانپ دینا. اور تسی اے پلکا نو بھی کہندے ہو نا حاجی بھائی، اس دا مطلب کیا ہوندہ ہے؟ کیونکہ آنکھاں دے اندر مٹی جانے تو اے حاجی بھائی روک لیندیاں نے. آنکھاں بند کر لو، پلکاں اوپر آ جاندیاں نے، کوئی چیز اندر نہیں جائے گی نا. مطلب کیا کہ پردہ اوپر آ جائے گا. حاجی بھائی، اور تسی عام الفاظ بھی سن دے کو، اے بندہ فلاں حاجب ہے. مطلب کیا کہ حاجب دا دربان ہے. اے بندہ فلاں امیر دا دربان ہے، اے بندہ نگران ہے.
हाजिब सुने है ना लफज, ए बंदा फुला अमीर दा निगरान है, ए जांच पड़ताल करता है, दो चीज़ों मिलन तो रोकता है, हायल है दरम्यान दे अंदर, दो चीज़ों मिलने नहीं देता। हिजाब दा मतलब भी एक ही है कि औरत दी नज़रां, औरत दा चेहरा गैर महरम देख नहीं सकता हिजाब दे अंदर। और जिस वक़्त औरत अपने आप नू हिजाब दे अंदर कर दी है, कायनात दा रब ऐसे घर दे अंदर बरकतां दा नुज़ूल करदा है, कायनात दा रब। और गुरबत इलाकी दा बड़ा जरिया भी एक ही है कि औरत अपने घर की चार दीवारी के अंदर रुक जाए। रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है ना, ऐसी औरत को अल्लाह अपना कुरब देंदे ने, अल्लाह ताला ऐसी औरत दे नाल सुलह कर लेंदे ने जो औरत अपने आप नू घर की चार दीवारी के अंदर रोक लेंदी है। जो औरत अपने आप नू घरों बाहर नहीं निकलांदी, दरवाजे ते लाख दस्तक आए, जी दी आवाज़ नहीं आती, क्योंकि रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है, दीन इस्लाम ने औरत नू इज्जत बख्शी है, लेकिन औरत आजकल इज्जत ले नहीं रही। दीन इस्लाम ने औरत नू इज्जत बख्शी है और रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सही हदीस है, औरत पर्दा है और इसनू चार दीवारी के अंदर रहने का हुक्म है, चार दीवारी नहीं छोड़ेगी। और जो औरत चार दीवारी के अंदर रहना सीख जाएगी, अल्लाह रब्बुल इज़्ज़त ऐसी औरत नू अपना कुरब दे देंदे ने, अल्लाह ताला ऐसी औरत नू अपने करीब कर देने। साडे मुआशरे का क्या हाल है, असी तो दौड़ दौड़ के जाने, असी तो अपनी औरतों को इजाजत देंगे ना, कोई आए तो पूछिए कौन है, मंदक कल बाब दरवाजे के ऊपर कौन आया, भाग के पूछिए। असी दौड़ दौड़ के अपनी बेगमात नू, अपनी बीवियां नू, बेटियां नू इजाजत देने हैं। कोई बात नहीं, कारी साहब जाने के अंदर क्या हरज है, बोलने के अंदर हरज क्या गए, पूछने के अंदर हरज क्या गए, बाजार चली गई तो हरज क्या गए। कायनात दे इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है, जिस वक़्त औरत बेपर्दगी दी हालत दे अंदर बाहर निकलती है, शैतान फिर औरत दा पीछा करता है, शैतान औरत दा पीछा करता है। और जिस चीज़ का पीछा किया जाए, तुसी भी समझ दो ना कि पीछा किस वजह तो किया जाता है। दना लोग बैठे हो, शैतान, रसूल रहमत की हदीस है कि शैतान फिर औरत का पीछा करता गया, अपना दाव लगाता गया, इसके ऊपर आ वार कर दिया, ए भी पकड़ी जाए, इनके ऊपर भी हमला कर दिया। शैतान आंदा फिर किस शक्ल के अंदर है, ए जो तुसी चल नौजवान देखते हो ना, ए नौजवानों की निगाहां जो लोगों की इज्जत के ऊपर टिक जांदियां ने, महल्ले के अंदर जवानी की दहलीज से कोई जवान कदम रख ले, गैरतमंद बेटी का बाहर निकलना मुहाल हो जाता है कि फुलां दा बेटा जवान हो गया है, जवानी की दहलीज से कदम रख लिया है, इज्जत महफूज नहीं। शैतान फिर इस तरह पीछा करता है। और अगर जवाना के अंदर भी किसी भाई को बुरा लगे तो माजरत महसूस कीजिए, अगर गंदी बीमारी मौजूद है तेरे मेरे अंदर भी, औरत नू निगाहां उठा के देखना तो समझिए शैतान साडे हथों वार करवांदा है, शैतान साडे हथों वार करवांदा है। और रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, एक हदीस में पढ़ी गए कि कायनात इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जो किसी की इज्जत नू देखता है ना, जो किसी की इज्जत के ऊपर दाव लगाता है, पीछा करता है, कायनात इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, उस वक़्त तक उस इंसान नू मौत नहीं आती जब तलक उसकी बहन बेटी माँ दे नाल भी कोई नजरा उठा के नजरा मिला ना ले। कौन गवारा करता है, कौन चाहता है, मेरी चाहत नहीं, मेरी बेटी की जानब कोई निगाह उठा के देखे, मेरी चाहत नहीं, मेरी बहनों की जानब कोई निगाह उठा के देखे। असी तो फिर जोश के अंदर आकर के भी कह देने ना, कोई नजर उठा के देखे, निगाह निकाल देंगे, तो अपनी निगाह दी कितनी तहफ़्फ़ुज़ कीता है। रूहानी सफाई, रूहानी तहारत, रूहानी पाकीज़गी, वला यक़बलू इल्ला तय्यिबा, जब तलक पाकीज़गी नहीं आएगी,
عبادت قبول نہیں ہے، اور مرد دی جو روحانی پاکیزگی ہے وہ نگاہ خانے، اور عورت دی اپنے آپ نو گھر دی چار دیواری دے اندر اپنے آپ نو چادر دے اندر لپیٹ کے رکھنا، عبائے دے اندر لپیٹ کے رکھنا، اپنے آپ نو برقعے دے اندر ڈھانپ کے رکھنا، اے صفائی ہے۔ اور جس بندے نو اس بات دی عادت ہو جاندی گئے، جس میری ماں بہن نو اس بات دی عادت ہو جاندی گئے، اللہ بڑے خوش ہوندے نے، اللہ بہت راضی ہوندے نے۔ آگے بڑھئے، قرآن مجید تو دیکھنے ہیں، حکم اللہ تک ہے، کیونکہ شریعت اسلام، دین اسلام اللہ دی طرف آیا نا۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک جو بھی احکامات پہنچے، کائنات دی امام نے جو بھی رہنمائی فرمائی، اللہ رب العزت دی طرف وہی آندھی کائنات دی امام صلی اللہ علیہ وآلہ وسلم رہنمائی فرمان دے۔ حکم اللہ تک ہے، لیکن اسی اللہ دا حکم نہ مانیے، اسی اپنی مرضی کریے، اپنی بیٹی نو پردہ نہ کروائیے، اپنی بہنہ نو پردہ نہ کروائیے، تو ساڑھے بارے کیا وعید ہے، ساڑھے بارے قرآن مجید کا کیا حکم ہے۔ اسی غیرت مند مسلمان کائنات امام صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھنے والے، گھر دے اندر پردہ نہیں، بیٹی پردہ نہیں کر دی، بغیر حجاب تو باپ نے پیچھے بٹھائی ہے، بھائی نے پیچھے بٹھائی ہے۔ معذرت دے نال میں سمجھنا گا ایسے بھائی اور باپ غیرت والے نہیں ہویا کر دے، غیرت مر چکی ہے، بے غیرت قسم دے لوگ بن چکے نے، جو بغیر حجاب تو اپنی بیٹی بہن نو پیچھے بٹھا کے کالج، یونیورسٹی، دیگر مقامات دے اوپر چھوڑنے خود جانتے نہیں، غیرت مر چکی گئے۔ دیکھیے قرآن مجید دا کیا فیصلہ گئے، اللہ رب العزت دا حکم ہے، کائنات دے امام دا امر ہے کہ کیجئے، پردہ کروائیے۔ اور رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیگمات دے بارے بھی پیغام آیا نا کہ جس وقت بات کرنی ہے تے پردے دے اندر کرنی ہے، مسئلہ مسائل دی باکس آ جائے پردے دے اندر کرنی ہے، سامنے نہیں آنا۔ حالانکہ کائنات دی امام صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ بہت زیادہ غیرت والے، ایمان والے، حکم ہونا دے واسطے بھی کہ، لیکن اسی نہیں مانتے۔ تو دیکھیے اللہ رب العزت قرآن مجید اندر کیا فرما رہے نے، تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ اطہر دے اوپر نازل ہونے والی کلام قرآن مجید دے اندر اللہ رب العزت اعلان فرما رہے نے، فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنًا۔ دنیا کائنات دے اندر وہ لوگ جو ایمان والے بن گئے نے، عورتاں جو ایمان والیاں بن چکیاں نے، کلمہ پڑھنے والیاں بن چکیاں نے، اپنے آپ نو کہلواتیاں نے کہ کائنات دے امام دا کلمہ پڑھ لیا، اسی قرآن دے اوپر بھی ایمان لے کے آئیاں ہاں، اسی کائنات دے امام دے اوپر بھی ایمان لے کے آئیاں ہاں، اسی اسمانی کتاباں دے اوپر بھی ایمان لے کے آئیاں ہاں۔ کائنات دا رب فرما رہا کہ اِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا، جس وقت کائنات دا امام کوئی فیصلہ کر دے، جس وقت اللہ دی طرف کوئی پیغام پہنچ جائے، پیغام آ جائے کہ پیغام اللہ نے بھیجیا گئے، پیغام آ جائے کہ فاطمہ الزہرا دے بابا نے حکم دیتا گئے، حسنین کریمین دے نانا جان دی طرفوں کوئی حکم آ جائے، فرمایا ان یکون لکم الخیرۃ من امرکم، پھر تو انہوں یہ بات نہیں جچ دی، یہ بات ٹھیک نہیں ہے کہ تسی اپنی مرضیاں کرو، تسی چاہو کہ کر لئیے نہ کریے، کوئی بات نہیں ہے، ایک حکم اللہ دا آیا گئے، کائنات دے امام دا آیا گئے، تسی کائنات دے امام دی بات بھی نہیں مان رہے، تسی اللہ دی بات نو بھی نہیں مان رہے، تسی اپنی مرضی والی زندگی گزارنا چاہ رہے ہو، عیش و عشرت تے ڈھیل والی زندگی گزارنا چاہتے ہو۔ کائنات دا رب فرما رہا گئے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا بَعِيدًا۔ دنیا
दुनिया कायनात दे लोगो फिर तुसी अल्लाह दी भी नाफरमानी कर रहे हो, तुसी कायनात दे रब दी भी नाफरमानी कर रहे हो, फिर तुसी आमीना दे लाल दी भी नाफरमानी कर रहे हो। हुक्म अल्लाह दा गए नहीं मानोगे तो नाफरमानी हो जाएगी, हुक्म आमीना दे लाल दा गए नहीं मानोगे तो नाफरमानी हो जाएगी। फरमाया फकद ज़ल्ला ज़लालम बईदा, और दुनिया कायनात दे लोगो जदों बात नहीं मानोगे तुसी गुमराह हो जाओगे, और तुसी गुमराह कर दिते जाओगे, गुमराही भी दूर दी हो जाएगी, तुसी दीने कनीफ कोलों दूर कर दिते जाओगे, दीन दियां बातां चंगियां नहीं लगणगियां। जिस वक्त दीन ही तुहाडे कोले नहीं रहेगा, ईमान ही तुहाडे कोले नहीं रहेगा, फिर जन्नत दियां आसां किवें ला के बैठे हो। जिस वक्त दीन कोलों ही दूर हो गए, खूबसूरत कबर दियां आसां ला के कंज बैठे हो। जिस वक्त तुहाडी जिंदगी की दीनो ईमान तो फारिग कर दी गई है, तुहाडी जिंदगी गुमराही वाली बना दी गई है, फिर तुसी किस तरह चाहते हो अल्लाह दी नाफरमानियां भी करिए तो जन्नत दा दाखला भी मिल जाए? इस तरह नहीं होएगा। तुसी एक मशहूर रवायत भी सुनी होएगी ना कि एक औरत 4 मर्दा नू जहन्नम दे अंदर लेके जाएगी। इब्तिदा दे अंदर बात समझिए, मैं इस हदीस नू अजे तक किधरे नहीं पढ़िया ना मैं इन अल्फाज़ां तो सकी वाकफ हाँ, लेकिन रवायत मशहूर है कि कायनात दे इमाम ने फरमाया एक औरत 4 बंदे नू जहन्नम दे अंदर लेकर के जाएगी, शोकर नू भी लेकर के जाएगी, अपने बेटे नू भी लेकर के जाएगी, अपने बाप नू भी लेकर के जाएगी, अपने भाई नू भी जहन्नम दे अंदर लेकर के जाएगी। ये अल्फाज हदीस दे मैं किधरे नहीं पढ़े, लेकिन सूरत तहरीम दी आयत नंबर 6 दे अंदर अल्लाह रब्बुल इज्जत कह रहे ने या अय्युहल्लज़ीना आमनू कू अनफुसकुम व अहलीकुम नारा। ओ दुनिया कायनात दे लोगो अपने आप नु जहन्नम दी आग को बचा लो, अपनी बेटियां नु जहन्नम दी आग को लो बचा ले आ जाए। ये कुरान दा फैसला है, मैं अपनी बात नहीं कर रहा, मेरे ऊपर यकीन नहीं है कोई बात नहीं, जाइए अपने घर दे अंदर जा करके कुरान उठाइए, मसल के इख्तलाफ होएगा अपनी जगह पे होएगा, कुरान तेरा भी एक है कुरान मेरा भी एक है, कुरान दे अंदर ते फर्क नहीं है। सूरत तहरीम दी आयत नंबर 6 जाके पढ़ लेना। अल्लाह रब्बुल इज्जत कह रहे ने अनफुसकुम व अहलीकुम नारा। दुनिया कायनात दे लोगो अपने आप नू भी जहन्नम दे कोलों बचाना गए, अपनी बेटियां नू भी बचाना गए, अपने बेटियां नू भी बचाना गए, अपनी बेगमात नू भी बचाना गए। बचाओगे किस तरह? जब तक दीन गनीफ दी तालीम नहीं आएगी तो जहन्नम दी आग कोलों नहीं बचिया जाएगा। ऐसा देता कि तुसी पकड़े जाओगे अगर बाप दी खसीयत दे नाल बैठे हो, तुसी जा करके अपनी बेटी नू पर्दा नहीं करवाओगे, को अनफुसकुम वालिकुम नारा दे तहत पकड़े जाओगे। अल्लाह दे कोले जा करके बेटे दी हसीयत दे नाल तशरीफ फरमाओ, अपनी बहन नू जा करके पर्दा नहीं करवाओगे, अल्लाह दे कहा मुजरम बन जाओगे। शुक्र दे हसीयत दे नाल बैठे हो, ज़ेबो ज़ीनत दे नाल अपनी बेगम नू बागर भेज दे हो, कोई रोक टोक नहीं कर दे, को अनफुसकुम वालिकुम नारा दे तहत पकड़े जाओगे। उठाइए सही मुस्लिम सही बुखारी अंदर भी रवायत मौजूद है, कायनात दे इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अला कुल्लुकुम राइन। और दुनिया कायनात दे लोगों खबरदार खबरदार, अला कुल्लुकुम राइन, खबरदार तुहाडे अंदरों कर बंदे नू अल्लाह ने हुक्मरान बनाया गया है, हर बंदे नू अल्लाह ने वजीर आजम बनाया गया है। वजीर आजम हुक्मरान तो मुराद देनी कोया करदा कि जेड़ा मुल्क दा वड्डा होए, जेड़ा मुल्क नू चलाने वाला कोई ओही कोएगा। फरमाया अला कुल्लुकुम राइन व कुल्लुकुम मसऊलिन अन रइयतिही। सही मुस्लिम दे रवायत है, कायनात दे इमाम ने फरमाया अल्लाह ने तुहानू हुक्मरान बनाया गया है, तुहाडे घर दी जिम्मेदारी तुहाडे ऊपर दी है। अल्लाह ने तुहाडे कोलों पूछना गया जवान बेटी एवें बाहर जांदी रही, इहदी परवाह क्यों नहीं की थी? जवान बेटी लोगां दे नाल गप्पां शप्पां लांदी रही, तू परवाह क्यों ना की थी? तेरी बेगम घरों बाहर जांदी रही, कदे पर्दा नहीं कीता, गैर महरमा दी नजरां इहदे नाल मिल के ज़ना करदियां रहियां। जरा दसो ना तुसी अपनी जिंदगी के अंदर कदे अपनी बेगम दे हाल अहवाल क्यों नहीं पूछे? तेरी बेटी जांदी रही क्यों नहीं पूछया? तेरी बहन बाहर जांदी रही है,
تو کیوں نہیں پوچھیا وَكُلُّكُمْ مَسْئُولٍ عَنْ رَعِيَّتِهِ اندے اندروں کوئی بھی بندہ مستثنا نہیں ہے، ہر بندے کو لو سوال ہوئے گا۔ اللہ نے ہر بندے کو لو پوچھنا کہ کاکا جی دین حنیف دی بات نہیں سنی، کاکا جی پردے دے مسائل نہیں سنے، کاکا جی دین حنیف دی ایک بات تیرے تک پہنچ دی رہی، کان ایک تو سندہ دوسرے تو نکال دیا کردہ سے، پرواہ نہیں تینو دین حنیف دی کائنات دی امام دی باطن المزاق کردہ رہا فقد ضل ضلالا بعیدا، تو تے گمراہی والی زندگی گزار کے آیا کہ اور جو بندہ کائنات دی امام دی نافرمانی کردہ کوئے، اللہ دے رسول دی نافرمانی کردہ کوئے، اللہ دی نافرمانی کردہ کوئے، کائنات دی امام صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحیح البخاری دی اندر حدیث ہے نا، جن نے کائنات دی امام دی نافرمانی کی تھی، اللہ دے رسول دی بات نہ مانی، ایسے طرح ہے کہ اس نے اللہ دی بات نہیں مانی، اس نے اللہ دی بات ماننے تو انکار کر دیتا کہ دسو بندہ بادشاہ دی گل نہ مننے تے کدے ضرورت پیش آ جائے تے بادشاہ کم آندے، مالک نال کم پیجے، مالک دے معیار دے مطابق کام نہ کریے، مالک ساڑی چاہت والے کام کر دے گا، چاہت جنت دے اندر جانے دی، چاہت قبر خوبصورت بنانے دی، کر تیرا سدریا نہیں، کر تیرا تیرے کولو خوبصورت نہ بنیا، کر دی چار دیواری تیرے کولو محفوظ نہ کوئی، قبر دی چار دیواری خوبصورت کس طرح چاہنا کہ کیا چاہت رکھ دیکھو، اپنے بیٹی بیٹیاں کولو کیا امید رکھ دیکھو، اپنی بیوی دے کولو کیا امید رکھ دیکھو۔ اچھا ایک اور بات سمجھئے، قرآن مجید آیت ہے نا سورۃ النور دے اندر کہ کائنات درب فرما رہا گئے کہ جو عورتاں بڑیاں کو جان جنہ دے اندر نکاح دی خواہش نہ رہے، جنہ اندر شہوت ابھار نہ پکڑے، اگر وہ پردہ دے اندر نہ بھی آن تھوڑی سی ریلیکسیشن ہے، لیکن اگر وہ بھی پردہ اختیار کرن گیاں عفت دے اندر آ جان گیاں تو انہاں دے واسطے اللہ نے خیر کثیر دا اعلان کیتا ہے۔ ذرا سوچئے اگر جنہ دے اندر شہوت ابھار نہیں ہے، نکاح دا جذبہ نہیں ہے، مردہ نو دے کر کے قائل ہونے دی بات ختم ہو گئی ہے، انہوں نے بھی اللہ رب العزت کہہ رہے ہیں اگر اے بھی پردے دے اندر 24 گھنٹے رہن گیاں اللہ نے خیر کثیر دا اعلان کیتا گیا، عام خیر نہیں خیر کثیر۔ تو ذرا سوچئے نوجوانہ دے واسطے اللہ نے کتنی خیر کثیر دا اعلان کیتا کوئی گا، اللہ نے کتنا اعلان کیتا ہوئے گا خیر کثیر دا، جوانہ دے واسطے اپنے آپنو مساجد دی طرف لے کے آئیے، اپنی جوانی ضائع نہ کرو۔ صحیح البخاری دی حدیث ہے نا، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، بات ذہن دے اندر آگی کر دیئے، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایسا جوان جس نو نشہ لگ جائے اس بات دا کہ میں اللہ دی بات ماننی ہے، میرا پس دلی مسجد دے اندر لگتا کہ کائنات دی امام نے فرمایا قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا، کوئی جگہ تے سایہ نہیں ملتا ہوئے گا، انسان ماریا ماریا پھردا ہوئے گا، اللہ رب العزت ایسے جوانوں اپنے عرش دا سایہ دے دیں گے۔ اپنے آپ نال وعدہ کیجئے، اپنے آپ نو اس طرف لے کے آئیے کہ میں اللہ دے رسول دی بات ماننی ہے، بس اللہ دے رسول دی بات آ گئی، دنیا دی لاکھاں بات آگے آ جان، کائنات دی امام دی بات نو پیچھے نہیں ٹالیا جائے گا۔ اور رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحیح البخاری دی ایک ہی حدیث دے الفاظ نے نا، ایسا انسان جس نو ایک حسین و جمیل عورت دے اوپر نگاہ جم جانے دے اوپر مائل کیتا جائے کہ کاکا آجا ساڑھے نہ لا کر کے گپا شپا لائیے، کائنات دی امام نے فرمایا او مرد اے الفاظ بول دے فقال انی اخاف اللہ، میری یاری اور محبت اللہ دے نال ہے، اللہ دے رسول دے نال ہے، فاطمہ الزہرا دے بابا دے نال یاری ہے، مینوں تے اللہ کو ڈر لگدا گیا، میں تے نہیں چاہتا کہ تو بے پردگی دی حالت دے اندر میرے سامنے آ جائے۔ کائنات دی امام صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جو انسان اس بات دی تحفظ داری کردہ کہ اللہ کل قیامت والے دن ایسے انسان نو بھی عرش دا سایہ دیندہ ہے، اور ایسی عورت جس نو مرد دعوت دے رہا گیا وہ بھی انکار کر دے اللہ عرش دا سایہ دے گا۔ اسی دیکھئے اسی سوچئے کہ ساڑھا شمار کنہ دے اندر ہے، اسی اس قابل ہاں
کہ قیامت دا روز ہوئے اللہ تعالیٰ سانو بلا کر کے کہن کاکا جی زندگی بڑی خوبصورت گزار کے آیا کہ اللہ تعالیٰ نے تیرے واسطے عرش دا سایہ رکھا کہ اسی اپنے اندر کیا خاصیت اور خوبیاں پیدا کر کے بیٹھے گا، اسی کیسی نگاہ لے کر کے بیٹھے ہیں، اسی اپنی بیگمات دی کیسی تربیت کی تھی کہ اپنی بیوی دی کیسی تربیت کی تھی کہ علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ دی ایک میں کتاب دے اندر پڑھیا کہ علامہ اقبال رحمۃ اللہ علیہ دی کسی نے دعوت کی تھی، دعوت دے اوپر بلایا اور کیا کہ تسی نال اپنی بیوی نو بھی لے کر کے آنا گئے، اکیلے ہی چلے گئے، اکیلے ہی گئے اور اتنے جا کے پہنچے تھے، پوچھنے والے نے پوچھا علامہ صاحب اسی تو تھوڑی بیوی نو بھی دعوت دیتی ہے، علامہ صاحب فرمانے لگے میری بیوی پردہ کرتی ہے، میری بیوی پردہ کرتی ہے، اس وجہ تو نہیں آئی جو منتظمین سی علامہ صاحب اسی عورتوں دا الگ انتظام کیتا کہ پردے دا اہتمام سی، فرمایا میری بیوی اونا کو بھی پردہ کر دی ہے جڑی عورتاں پردہ نہیں کر دیاں، جڑی عورتاں پردہ نہیں کر دیاں میری بیوی اونا کو بھی پردہ کر دی ہے۔ اور اسی اے تعلیم و تربیت دیتی نہیں، احکامات پڑھیے، سورۃ النساء پڑھیے، سورۃ النور پڑھیے، میں اپنی بہنوں نو ماواں نو ادب دے نال گزارش کرنا جا کے احکامات پڑھیے، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین تو واقف ہوئیے، کائنات امام صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایسی عورتاں دی صحبت کو بچیے، عورتاں نو ہی تنبیہ کیتی کہ ایسی عورتاں نو اپنے گھر دے اندر آنے تو روکیے، پابندی عائد کیجیے، تو ساڈے گھر دے اندر نہیں آنا، جو باتاں ایک دوسرے تک پہنچاندی ہے ایویں باہر نکلی ہے، زیب و زینت آنی ہے، بے پردگی ہے، پردہ ہی کدے کوئی نہیں کیتا، کائنات دی امام دے تسی احکامات پڑھو گے بات سمجھ دے اندر آئے گی کہ اللہ دے رسول نے فرمایا کہ ایسی عورتاں نو بھی اپنے گھر آنے تو روک دیجئے، ایسی عورتاں گھر دا آ کے ماحول خراب کر دیا نے، آجا تنوں میں بازار لے کے جاواں، فلاں تو کہندا مینوں پتہ ہے تیرا خامد نہیں لے کے آندا کوئی بات نہیں، آپ پر ہل کے چلیے فلاں چیز لے کے آواں گے، خود بھی گناہگار شوہر نو بھی گناہگار کر رہی ہے، کو انفسکم اہلیکم نارا دیتے کہ باپ بھی مجرم بن رہا کہ باپ نے تربیت ہی نہیں کی تھی، بیٹی پردے دی حالت اندر جانا کہ بیٹا تیری نگاہ نظر نہ آن، عجیب عجیب پردہ چلیا گویا کہ تھوڑا جا منہ چھپا لیا، آنکھاں بھی نظر آ رہی ہیں، سارا کچھ نظر آ رہا کہ اس میں کون پردہ کہندا ہے؟ نگاہ نو چھپانا اصل پردہ ایک ہے، نگاہ نہیں نظر آنیاں چاہیے، ساڑی بیبیاں جو پردہ کر دیا نے نا یقینی بات ہے اس نو پردہ نہیں کہندے، پردہ خوبصورت بنائیے، اپنی بیگمات دی زندگی خوبصورت بنائیے، اپنی بیٹیاں دی زندگی خوبصورت بنائیے۔ میں تے بات سمجھنا گا کہ اللہ رب العزت نے جو قرآن مجید اندر اعلان فرمایا نا کو انفسکم اہلیکم نارا، کہ اپنے آپ نو بھی جہنم دی آگ تو بچائیے اور اپنے اہل و عیال نو بھی بچائیے، میں بات سمجھنا گا کہ کل قیامت دا دن ہوئے گا، بیٹی یہ بات کہہ دے گی اللہ تسی میرے باپ نو حکم دیتا گیا کو انفسکم، امر دا صیغہ بولیا، میرا باپ مساجد دے اندر جاندہ، مدارس دے اندر جاندہ، جمعے پڑھتا، درس دروس سنتا گیا، پوچھئے میرے باپ نو، پوچھئے بیٹے نو، پوچھئے شوہر نو، پوچھئے بھائی نو، کدے اس نے آکے کیا کوئے بہن آج میں جو مسئلہ سن کے آیا کہاں وہ تیرے واسطے خاص ہے، بیگم صاحبہ جو میں آج دا مسئلہ سنیا گئے تیرے واسطے خاص ہے، اماں جی جو آج دا مسئلہ سنیا گئے تو ہٹے واسطے خاص ہے۔ اللہ جی ننو پوچھئے کدے ننے آ کر کے سانو مسئلہ دسیا، اسی مسجد دی سیڑھیاں اتریے اسی سارا کچھ ہی بھول جانے ہیں کہ اسی کیا سنیا کیا نہیں سنیا۔ اللہ رب العزت اپنی کلام قرآن مجید اندر اعلان فرما رہے نے اور دنیا کائنات دے لوگو اللہ اور اس دے رسول دے احکامات آ جانے تو بعد اگر انکاری کرو گے فقد ضل ضلالا بعیدا، اپنی زندگی تو سی گمراہی دے اندر گزارو گے، گمراہی بھی معمولی نہیں، ضلالا بعیدا، دور
دور دی گمراہی ہوئے گی تو انو دور کر دیتا جائے گا، دین اسلام دی سمجھ تو دور کر دیتا جائے گا، اللہ تو انو اپنے کولو دور کر دے گا۔ اور یارو کل قیامت والے دن کس طرح جا کر کے آمینہ دلال دے سامنے کہو گے اللہ دے رسول جی تو اڈا کلمہ پڑھنے والا امتی تو اڈے سامنے آیا گئے، کس طرح جا کر کے محاسبہ کرواؤ گے اللہ دے سامنے، کس طرح جا کر کے کھڑے کو جاؤ گے۔ کائنات دی امام بھی موجود نے، فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت پڑھنے والے اپنی بیٹیاں نو فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دی کتاباں لے کر کے دے کہ فاطمہ الزہرا نے بھی اعلان فرمایا گیا علی میرا جنازہ رات نو کرو کڑنا گیا، آج تو پہلے کسے دی نظر نہیں گئی، فاطمہ خواہش رکھ دی گئے چاندے وقت بھی کسے دی نگاہ فاطمہ دے اوپر نہ جائے، اس وجہ تو رات نو جنازہ کڑنا گئے۔ ویر جی تو دن دے اجالے دے اندر اپنی بیٹیاں نو خود بٹھا کر کے جا رہا گئے، کل قیامت والے دن انہاں نے گربان پکڑ لینا گئے، اللہ میرا باپ وڈا آجی بڑھیا رہا، اللہ وڈا نمازی بڑھیا رہا، اللہ ہر جلسے جلوس دے اندر جاندہ، اللہ ہر درس ضرور دے اندر جاندہ، اینو پوچھو کدی اس نے قیاد درس دیتا، کائنات دی امام دی کا دیسا تن دریا گئے، الحیاء شعبت من الایمان، حیاء امام دا قصہ گئے، جس بندے دے اندر حیا نہیں سمجھو بندہ ایمان والا نہیں ہے۔ کائنات دی امام دی حدیث ہے جس بندے دے اندر حیا چلی جائے وہ کسے وقت بھی بغیرتی کر سکتا گئے، الحیاء شعبت من الایمان، کائنات دی امام دی سکی حدیث ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ نے حیا اور ایمان دونوں چیزیں نو جوڑیا گئے، جس بندے دے اندر ایک چیز ختم ہو جاندی ہے اللہ تعالیٰ ان دے اندر دونوں چیزاں دا ہی خاتمہ کر دیندہ گئے۔ حیا والے ہو، غیرت والے موجود ہو، ذرا سوچئے کائنات دی امام دی سکی حدیث ہے، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دنیا کائنات دے لوگوں جس بندے دے اندر حیا موجود ہے سمجھ جائیے بندہ ایمان والا گئے، اور جس بندے دے اندر ایمان موجود ہوئے گا حیا لازمی ہوئے گی، اور جس بندے دے اندر حیا دا جنازہ نکل جائے اس بندے کو لوگ خیر دی توقع نہیں کیتی جا سکتی۔ اپنے آپ نو کن لوگاں دے اندر شامل کر دے ہو؟ حیا والیاں دے اندر، حیا والیاں دے اندر شامل کرو گے یا حیا تو بغیر والے لوگاں دے اندر شامل کرو گے؟ کائنات دی امام صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان کیا ہے، میری اپنی بات نہیں ہے، سنن ابن ماجہ جا کر کے حدیث بھی دیکھ لینا 4181 نمبر، کائنات دی امام صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی سارے پیغامات دیتے نے، میری اپنی باتیں نہیں نے، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ اطہر دے اوپر نازل ہونے والی کلام نو تسی پڑھ کے دیکھو، جس جگہ تے مخاطب کیتا کہ سورۃ النور دے اندر احزاب دے اندر عورتاں دے مسائل نے، اللہ تعالیٰ نے کیا کہا وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ وَقُلِّ الْمُؤْمِنَاتِ، اس طرح دے الفاظ بولے نے، ان دا مطلب ایک ہے کہ جس بندے دے اندر حیا ہوئے گی، پردہ دار عورت ہوئے گی، پردہ کروانے والا مرد ہوئے گا، وہ ایمان دی اوپر ہوئے گا، اور جو اس تو علاوہ ہوئے گا ایمان تو خالی ہوئے گا۔ معذرت دے نال قرآن مجید دے الفاظ نے میری اپنی بات نہیں ہے، ایسا بندہ جو اپنے آپ نو ایمان دے نال اٹیچ کردہ ہے اس نو حیا والا ہونا ضروری ہے۔ جس دے اندر حیا نہیں ہوئے گی، جس دی بیٹی بہن شوہر پردہ نہیں کرواندہ ہوئے گا، سمجھ جائیے کہ بندہ حیا تو بھی خالی ہے، ایمان تو بھی خالی ہے۔ اللہ رب العزت دے کولو دعا ہے اللہ تعالیٰ سانو کائنات دی امام صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا مطالعہ کر کے زندگی گزارنے دی توفیق عطا فرمائے، اللہ دین دی بات سن کر کے عمل کرنے دی توفیق عطا فرمائے، زندگی دا کوئی بھی ایسا لمحہ نہ گزرے کسی کائنات دی امام دی نافرمانی کر بیٹھیے، اللہ دے رسول دی نافرمانی ہو گئی تو اللہ دی نافرمانی ہو جائے گی۔ اللہ تعالیٰ سانو اپنی پاکیزہ اور طہارت والی زندگی بنانے دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم